کاوی صاحب ساندے بحال رہسن جدا جو گونجندہ شور ہوسی قطارہ ہوسن اسامہ ہوسن توجہ فرماؤ ان دل دی تخلیب لکھن والا شعر عمل دا فصلات پکدا رہسن فصل دا جیسن نصیب ہوا مسجد نال گھر دیوار نال دیوارے اللہ سجدے اے نیا اندی آنکھ نہیں کھلی ساری رات جاگدا رہے فیس بک چل دی رہی ہے ساری رات جاگے موبائل تے بیٹھا رہے دنیا دے کاروبار کی دن جڑے ویلے اٹھن دے جاگن دا ٹائما بخشتے کو تالے لا کے سن گئے جڑے ویلے بخشے دا ٹائما اللہ صدے نہ کرے ومن اللیل فتحجد بہی نافلۃ لک عسى أن يبعثك ربك مقاما محمودا اللہ اکبر جڑے ویلے ٹائم رب سجے ساکو موقع نہیں ملا جڑے ویلے آسام مک گئن نگاہ مک گئن گھٹنے مک گئن اور کھڑ نہیں سکدا کچھ دعوت قاری صاحب کھڑ نہیں سکدا کرسی تے نماز پڑھ کے بھائی کی نماز پڑھا نہیں سکدا مگر جلے اٹھی سکدا میں پڑھیا کائنا ٹائم ہی کائنی ملیا ہوش کائنا ہا چلو جڑے ویلے وال پائے او وال ویادے میں راضی تھی نا توجہ فرماؤ عمل کا فصلات پکدا رہسن فصل دا چیسن نصیب والے لوگ چھارا اڈے دے راسن اے چھارا ہوسن اسامہ ہوسن اگلی گل غور نہ سماعت فرماؤ کلے جہال ونن جدا تو شہر خاموش آسے تے سوز عبرت دے کلمے پڑھتے اللہ اکبر کبیرہ وہ میت کو کندھے دے کے ترن والا قبرستان منجن والا ذرا توجہ کر بج بج کے کندھے بدا دینا ہونے